گھر آیاں دیاں لاجاں رکھ لئیں، نہ خالی گھل حضوروں۔ طاہر شاہ دی ایہہ آس پرانی، اوہدی جھولی بھر دے نوروں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سکندر جت کنگرا، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد تے پنڈ مومن کنگریاں والا۔ میرے یوٹیوبر، میرے فالوور اور میری YouTuber family, I miss you, I love you. میں سچی گل اے، تہاڈے نال ڈھیر پیار کرنا اور میرے نال تسی میرے توں وی زیادہ ودھ کے محبت کردے او۔ جنی جدائی تے اودھر ویکھی اے نا میں، اور تہاڈی فیلنگ اور تہاڈے کالاں، تہاڈے میسج، اور میرے بعض دوستاں تے میں ریپلائی وی کردا رہیا، ریڈ وی کردا رہیا۔ I miss you, I love you. اور بڑا میں خوش ہو رہیا اور تہاڈے چہرے وی خوشی نال بڑے بھرپور نیں، خوشی تہاڈے چہرے تے نظر آ رہی اے۔ پریشانیاں، موسمی حالات یا کجھ مجبوریاں توں ملاقات نہیں ہو سکی، اوہدی میں معذرت کرنا۔ اور خاص کر کے میرے فارنر، میرے بھائی، میرے دوست، اور یو کے توں، امریکہ توں، یو کے توں امجد بھائی، اوہناں the family, اللہ اوہناں دے ماں باپ نوں سلامت رکھے۔ اوہ آہندے نا، بختاں دا بیلی ہر کوئی بندا، او شالا بخت نہ کھاون ڈولے۔ او سجن وی بن دشمن جاندے، جدوں بختاں نوں پیندے نیں رولے۔ بخت سلامت تھیون شالا، سجن لکیر دے اوہلے۔ او غلام فریدا سدا بخت نہیں رہندے، کدی ماسے تے کدی تولے۔ جے درداں نوں حال نہ دئیے، بے درداں کول نہ بہیے۔ او سب دیاں سنیے، سب کجھ سنیے، کدی دل دا بھید نہ دئیے۔ کدی کسے دا گلہ نہ کریے، سدا مستی دے وچ رہیے۔ او طاہر شاہ جیہڑا کرے بریائیاں، اوہنوں کدی نہ مندا کہیے۔ آ جا پردیوں باہر ساقی، دے جام خمر طہوروں۔ او میخانے دیاں دھناں سن کے اسی آئے دوروں دوروں۔ گھر آیاں دیاں لاجاں رکھ لئیں، نہ خالی گھل حضوروں۔ طاہر شاہ دی ایہہ آس پرانی، اوہدی جھولی بھر دے نوروں۔ طاہر شاہ دی ایہہ آس پرانی، اوہدی جھولی بھر دے نوروں۔ نہ کر انکار اج ساقی، اج موسم بڑا سہانا۔ او مستی دا اج مینہ برساویں، نہیں پیاس دا کوئی ٹکانا۔ لگا جدوں بازار ازل دا، او لوکی چوراں وانگ سدائے۔ او کسے نے لٹ لئی علم دی دولت، کوئی امیر فقیر بنیا اے۔ کسے نوں چڑھ گئی عشق دی مستی، کسے ہاسے جھولی پائے۔ او طاہر شاہ ویکھ جہالت ساڈی، اسی عشق خرید لیا اے۔ او طاہر شاہ ویکھ جہالت ساڈی، اسی عشق خرید لیا اے۔ پہلی نظر لٹ لیا ماہی، سانوں لٹیا تیرے ہار شنگاراں۔ قاتل نین تناگن زلفاں، پئیاں دوروں مارن ماراں۔ پہلی نظر لٹ لیا ماہی، سانوں لٹیا تیرے ہار شنگاراں۔ او قاتل نین تناگن زلفاں، پئیاں دوروں مارن ماراں۔ کسے نہ کول پھٹکن دتا، تیرے حسن دیاں پہرے داراں۔ ہک کلا توں نہیں طاہر، ایتھے ہو گئے قتل ہزاراں۔ او ہک کلا توں نہیں طاہر، ایتھے ہو گئے قتل ہزاراں۔ اس دنیا وچ کون اساڈا، سانوں کون پہچانن والا؟ او کیہڑا ساڈی بولی سمجھے، سانوں کون پہچانن والا؟ ویکھن نوں سب جانن والے، پر کوئی نہیں جانن والا۔ او طاہر ایسا یار نہیں ملیا، جیہڑا دل دے جانن والا۔ او طاہر ایسا یار نہیں ملیا، جیہڑا دل دے جانن والا۔ اک پاسے دولت دنیا دی، اک پاسے یار بلاوے۔ او اک پاسے پئی عقل پکارے، اک پاسے عشق ونگارے۔ توں اس دولت نوں کی کرنا، او جیہڑی یار توں دور ہٹاوے۔ او طاہر شاہ، یار دا ساتھ نہ چھڈیں، بھاویں سب کچھ لٹیا جاوے۔ آ گئے تنگ فرشتے میرے، او میریاں لکھ لکھ کے بریائیاں۔ نہ میں بیٹھا، نہ او بیٹھے، کئی مدتاں انج وہائیاں۔ میں اگے او پچھے پچھے، پر میں نہ دتیاں دھائیاں۔ او طاہر شاہ اوڑک تھک ٹٹ بیٹھے، ہتھوں قلماں سٹ وگائیاں۔ او طاہر شاہ اوڑک تھک ٹٹ بیٹھے، ہتھوں قلماں سٹ وگائیاں۔ ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ او سیانے آہندے نا، بس دشمن پیدا کرنے ہون تے لڑائی نہیں کیتی جاندی۔ دشمن پیدا کرنے ہون نا تے لڑائیاں تے جنگاں نہیں کیتیاں جاندیاں۔ تسی حق تے تے سچ تے کھلو جاؤ، تہاڈے گھر دے وچوں ہی دشمن پیدا ہو جان گے۔ ساڈے لوں تے انشاءاللہ تہاڈے نال توڑ نبھے گی۔ ساڈے لوں تے انشاءاللہ تعالیٰ تہاڈے نال توڑ نبھے گی۔ اور انشاءاللہ ایہدے وچ خوشیاں وی تہاڈے نال نال نیں تے غم وی تہاڈے نال نال نیں۔ ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔ لو جی، ٹھیک ہے۔